حضرت ابو بکر صدیق پاک رضی اللہ عنہ کی پوچھا گیا کہ اے ابو بکر صدیق تسا اللہ دی ذات کو ڈٹھا ہے جو اللہ دے تے ایمان گھنا دے وے. گال سمجھ آئیے، توجہ تھئی ہے. انہوں نے پوچھا تسا جو رب دے تے ایمان گھنا ہے وے کیا تسا رب کو ڈٹھا ہے؟ حضرت ابو بکر صدیق نے جڑا پیارا جواب دیتا ہے، توجہ کرو. آپ نے فرمایا لوگوں رب کو نہیں ڈٹھا، بغیر ڈٹھے ایمان گنا ہے. مگر ایمان کیوں گنا ہے رب دے جڑا ڈٹھا ہی نہیں؟ فرمایا این واسطے ایمان گنا ہے جو کملی والے محمد فرما دیتا ہے جو رب ہے، حضور دے آنکھے دے رب کو من گتا ہے. ہوں انشاءاللہ تو سب توجہ کرے سو، بڑی زبردست گال پیار کرے نا. اللہ اکبر. حضور دے آنکھے دے اتے حضور فرمائے جو رب ہے. ابو بکر صدیق پہلا مسلمان. آپ نے فرمایا حضور جو فرمائے جو رب ہے ایسا من گئے. اور میں ہن جملہ پہ نا حضرت معین الدین اجمیری پاک دے شعر دے آخری حصے دے اتے آپ فرمائیں جو حق ہے کہ رب دی وحدانیت دی بنیاد حسین ہے. اور یاد رکھو میں نقطہ پہ لینا حدیث سناتے ابو بکر صدیق دا قول. اور حدیث پڑھتا پیا نبی علیہ السلام نے فرمایا حسین منی وانا من حسین. فرمایا حسین میرے وچوں ہے تے میں حسین دے وچوں ہاں. پتہ لگا جو مصطفیٰ دے آنکھے دے تے رب کو مننے صحابہ تا سمجھ آیا جو حسین مصطفیٰ دے وچوں ہے، مصطفیٰ حسین دے وچوں ہے. جے مصطفیٰ دی گال سنیے خدا نظر آیا ہے تے جے حسین دی گال سنیے وہ کوئی ذات خدا نظر آئی. مسلمانوں توجہ فرماؤ. رحمت عالم نور مجسم صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا لوگوں حضور نے کیا فرمایا؟ قال ان النبی صلی اللہ علیہ وسلم قال لفاطمہ وحسن وحسین. ایک نے سرکار نے حضرت فاطمہ الزہراء دے متعلق امام حسن امام حسین دے متعلق فرمایا فاطمہ حسن حسین توجہ کرتے میری گال سنو. فرمایا انا حرب لمن حاربکم. حضور نے فرمایا فاطمہ حسن حسین میں مصطفیٰ تواڈے نال گال پہ کرے نا جو فرمایا انا حرب لمن حاربکم. فرمایا جڑا تواڈے نال لڑسی اون دے نال میں مصطفیٰ لڑسا. جڑا اگو حدیث دے لفظ وانا سلم لمن سالمکم. فرمایا حسن فاطمہ علی فاطمہ حسن حسین. فرمایا جڑا تواڈے نال لڑسی وہ ہی نہ سمجھے جو تواڈے نال پہ لڑ دے وہ میں مصطفیٰ نال پہ لڑ دے اتے جڑا میرے نال پہ لڑ دے میں ہی لڑسا ہوں دے نال. اتے فرمایا وانا سلم لمن سالمکم. فرمایا جڑا تواڈی حفاظت کرے سی تواڈی سلامتی دی دعا کرے سی فرمایا میں محمد بھی انہاں واسطے سلامتی دی دعا کرے سا. اللہ اکبر. پہلے تئیں عظمت کو تسا سنے جو جڑا علی فاطمہ حسن حسین رضی اللہ تعالی عنہم انہاں نال محبت کریں دے سمجھے جو مصطفیٰ نال محبت پہ کریں دے. جڑا مصطفیٰ نال محبت پہ کریں دے وہ سمجھے ذات خدا نال محبت پہ کریں دے. اور جڑا حضرت فاطمہ نال حسن نال حسین نال لڑائی پہ کریں دے اللہ دے نبی دی حدیث ہے انا حرب لمن حاربکم. فرمایا جڑا انہاں نال لڑ دے او میں مصطفیٰ نال پہ لڑ دے تے جڑا انہاں واسطے سلامتی دی دعا پہ کریں دے انہاں کو بچیندا پہ فرمایا میں بھی انہاں کو بچیندا پیا. حضرت گرامی ایک گال ان دے عرض کریں نہ ونجے متا کہ ذہن سوال پیدا تھی ونجے تے رہ نہ ونجے. سوال ہے کہ حدیث پاک میں پڑھی ہے نا انا حرب لمن حاربکم.
کوئی بندہ یہ آخ سکتا ہے جو بھئی دیکھو مولوی صاحب انا حرب لمن حاربکم حضور تا رحمت للعالمین تے سرکار جڑا ہے فرمیندے پہل فاطمہ حسن حسین جڑا تواڈے نال لڑدا ہے میں مصطفیٰ بھی اودے نال لڑساں. توجہ ہے مسئلہ سمجھ آئے نا بھائی حضور کی میں لڑ دیں سرکار تا رحمت للعالمین نبی. لیکن توجہ فرماؤ مسلمانوں سرکار صلی اللہ علیہ وسلم دی حیات مبارکہ دے وچ 70 تو زیادہ جنگاں تھیں تے سرکار انہاں جنگاں دے وچ شریک تھیں 27 یا دے قریب جنگاں دے وچ حضور بذات خود شریک تھیں تے حضور دی رحمت چ لڑائی دے وچ وانتے بھی کوئی فرق نہیں آیا. تے اس کے جڑا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے نا کہ انا حرب لمن حاربکم ذرا اچھی محبت نال سبحان اللہ کو جملہ میں عرض کر تو سب کچھ جو میں پہلے ایک حدیث پاک سنی آئی وہ وقت قلت نال حدیث دے ایک لفظ رہ گیا ہا آج اتفاق نال موقع آگے چلو عرض کر رہے ہیں. توجہ فرماؤ حضور علیہ السلام نے فرمایا یحییٰ بن زکریا نبی ہیں پیو بھی نبی ہے پتر بھی نبی ہے تے حضرت زکریا پاک دے بیٹے یحییٰ شہید تھے جڑے شہید کیتا قوم نے تا اللہ پاک نے فرمایا کہ میں انہاں دے بدلے چ 70 بندے واسلے جہنم. لیکن جناب توجہ کرو 70,000 بندہ واسلے جہنم. لیکن جڑے ویلے امام علی مقام دی شہادت آئیے توجہ ہے ہوں گال دے تے توجہ رکھ کے سنائے حضور علیہ السلام فرمینے اللہ پاک فرمینے کہ یحییٰ بن زکریا دی شہادت دیتے 70,000 بندہ واسلے جہنم. لیکن حضور فرمینے اوحی الیہ رب میں کو وحی کرتے فرمایا میرا محمد یحییٰ بن زکریا دی شہادت دیتے 70,000 بندہ واسلے جہنم. لیکن محمد تیرا پتر حسین دی شان والا ہے دی شہادت دا اتنا صدمہ ہے کہ فرمایا ڈبل 70,000 ڈبل ایک 70,000 بھی واسلے جہنم اتے فرمایا بل بھی 70,000 بھی بندہ واسلے جہنم کرے سا. پتہ لگا یحییٰ بن زکریا دا مقام اپنی جگہ دے اتے محمد دے نواسے حسین دا مقام اپنی جگہ دے اتے. آنکھوں تو ایک حدیث بھائی پڑھاں جی توجہ ہوئے ایمان نال امام حسین دا مقام سبحان اللہ حدیث سن سو انشاءاللہ بے ساختہ زبانی جو نکل سی کہ واہ حسین. توجہ کرو جناب والا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم نے ارشاد فرمایا حضور دے نواسے اور خاندان دا مقام سبحان اللہ. لیکن سرکار صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگوں جڑے میری امت دے انبیاء اور علماء حضور فرمایا میری امت دے علماء ایمہن کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل. فرمایا میری امت دے عالم دا مقامی میں فرمایا جی میں بنی اسرائیل دے نبیاں دا مقام ہے. توجہ ہے یہ جو حدیث پاک سرکار صلی اللہ علیہ وسلم نے بیان فرمائی نا علماء نے لکھے بل جڑے ویلے موسیٰ علیہ السلام کو آپ نے فرمایا کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل فرمایا میری امت دے عالم دا مقامی میں جی میں بنی اسرائیل دے نبیاں دا مقام ہے. موسیٰ علیہ السلام نے آکھا یا اللہ جیڑا بنی اسرائیل دے نبیاں دی طرح عالم ہے شان حضور دی امت دے وچوں کوئی تو یہ سمجھ دکھاؤ تو صحیح. توجہ ہے پریکٹیکل. موسیٰ علیہ السلام نے آکھا
اللہ ایو سما کوئی حضور دی امت دا عالم ایو سما دکھاؤ تو صحیح. اللہ پاک نے حضور دی امت دے وچ جناب والا ایک عالم جڑا ہے کو اللہ ان دی روح کو صدایا. جاگ دے پہ ایک عالم غالباً امام غزالی رحمت اللہ علیہ اللہ پاک نے آپ کی روح کو صدایا. موسیٰ علیہ السلام دے سامنے بلا لیتا مکالمہ تھیا نبی دا تے حضور دی امت دے عالم دا کلام گفتگو. موسیٰ علیہ السلام آپ کے نو سوال کیتا میں تو سمجھو نبیوں دے برابر ہی کوئی سوال کیتا تے اگوال امام غزالی دی روح پاک نے سوال موسیٰ علیہ السلام دے وچ اگو جڑا جواب دیتا او توجہ نال سنو. آپ نے فرمایا ہے موسیٰ علیہ السلام نے نام پوچھا نا جو تہاڈا نام کیا ہے آپ نے اپنا نام ہی دسیا تے اگو اپنے پیو دا نام ہی دسیا. میں فلانا میرے پیو دا نام فلانا ہے. موسیٰ علیہ السلام فرمایا میں تو تہاڈا نام پوچھے تساں اگو پیو دا نام کیوں دسے. توجہ یہ سمجھ آئی ہے نا. اللہ جڑے ویلے سوال کیتا نا موسیٰ علیہ السلام حضور دی امت دے عالم نے جواب دیتا. آپ نے فرمایا موسیٰ علیہ السلام ذرا توجہ تو کرو میرے جواب دیتے اعتراض کیتے ہوئے جو میں پوچھے جو تیرا نام کیا ہے تے اپنا ہی دسے اپنے پیو دا ہی دسے. آپ نے امام غزالی دی روح نے فرمایا موسیٰ علیہ السلام اے تے دسو رب تواڈے کینوں پوچھا آئی ما تلک بیمینک یا موسیٰ. اے موسیٰ علیہ السلام تیرے سجے ہاتھ وچ کیا ہے. اللہ پاک کیا سوال کیتا بولو جنہیں جنہیں دی توجہ ہے بولو تو مسئلہ ہی سمجھ آوے نا. اے موسیٰ علیہ السلام تیرے سجے ہاتھ وچ کیا ہے. آپ فرمایا موسیٰ علیہ السلام جلا اللہ پوچھا جو تیرے سجے ہاتھ وچ کیا ہے تے تساں جواب کیا دیتا آئی میں رب پوچھے تیرے سجے ہاتھ وچ کیا ہے. اے موسیٰ علیہ السلام تساں وی تے ہی آکھو اچا قال ہی عصای. اے اللہ میرے سجے ہاتھ دے اندر میرا عصا تے سوٹی ہے. تو میں تساں کیوں آکھیا آئی توجہ قرآن سنو میں تسا کیوں آکھائی قال ہی عصایا اتوکا علیہا میرے ہاتھ چھوٹیے میں دے نال ٹیک لینا. اور اگو آکھیا واہش بہا علی غنمی میں اپنے بکریاں دے واسطے درخت چھنڈ چھنڈ تے لڑیاں لہینا. اور اگو فرمایا ولی فیہا مارب اخرى میں بھی کئی فائدے میں کوئی سوٹی گنوں. حضرت امام غزالی فرمایا موسیٰ علیہ السلام رب پوچھا جو تیرے سجے ہاتھ کیا ہے آنکھوں تو سوٹی بس تساں کیوں آکھیا آئی جو میرے ہاتھ سوٹی ہے میں دے نال ٹیک لینا میں بکریاں واسطے درخت چھڈینا میں دے نال کئی بے فائدے ہی گننا تساں کیوں آکھیا آئی. جڑے ویلے حضرت امام غزالی دی روح نے یہ سوال کیتا نا موسیٰ علیہ السلام کنوں حضور دی روح پاک نے فرمایا غزالی چپ رہے والوی نبی ہے نبوت دا خیال کرنا ہے. توجہ کرو جناب میں عرض کرنا پیامی حدیث پاک پیچھے چل دیں کتھائی ذہنی چگال نہ نکل بنیے. جناب والا توجہ فرماؤ حضرت یحییٰ بن زکریا نبیًا میں جملہ آکے کہ علماء امتی کا انبیاء بنی اسرائیل حضور دے امت دے عالم دا مقام بنی اسرائیل دے نبیاں دی طرح ہے. جدا حضور دی امت دے عالم دا مقام بنی اسرائیل دے نبیاں دی طرح ہے تے بزرگوں توجہ کرو سید الانبیاء دے نواسے حسین دا کتنا مقام ہو سی. اور حسین وہ ہے تو سن چکے ہوئے کہ جیندے واسطے سرکار سواری بنے نا حضور سواری بنے نا اتے حضور دے زلفہ مبارک حسن و حسین دے مہارا بنے نا. توجہ ہے اے نماز تو باہر آئی
تے حسن و حسین دا مقام توجہ کرو سرکار سجدے چن حسن و حسین حضور دی کنڈ تے سوار تھی گئے صحابہ لہامن لگن حدیث چاہے سرکار نے فرمایا جنہوں کو چھوڑ دو نماز دے وچ اور سجدے دی حالت وچ توجہ ہے جاگتے کھڑے نا بھائی توجہ نال حسین پاک حسن پاک کنڈ تے سوار حضور سجدے جڑے سرکار سجدے چ گئے نا حسن و حسین حضور دی کنڈ تے تہائی نماز جاگتے پہ یہ حسن و حسین دا مقام صحابہ کے لاؤں رکین حسن حسین تلے لہونجو حضور نماز پڑھ دے پین لیکن توجہ کرو حضور نے نماز دے وچ فرمایا لوگوں میں محمد دے ماں پیو قربان تھی ول فرمایا حسن و حسین کو چھوڑ دو دعوہما فرمایا انہاں کو چھوڑ دو جب تک اب اپنی مرضی نہ اللہ لازم میں محمد اپنی نماز دے سجدے کو لمبا کر دے اور ایک روایت دے وچ یہ آیا ہے کہ حضور جو نماز وچ گئے نا تے حسن حسین حضور دی کنڈ تے سوار ہیں توجہ نال حسن و حسین کنڈ تے سوار سجدہ لمبا ہن حضور دے غلام ہیں جڑے سجدے دے وچ پئے ہیں حضور دا سجدہ لمبا جو تھا نا حدیث وچ ہے جڑے حدیث دے راوی ہیں آپ فرمانے میں نماز دے وچوں سجدے دے وچوں توجہ ہے سجدے دے وچوں ہی میں تلے سر آ نا پر میرے میں سر اتے چاہتے میں کہ دیکھاں تو صحیح خیر تے ہے جو حضور ایڈا لمبا سجدہ کر دیتے سرکار ظاہری حیات وچ بھی ہے نہیں کوئی نہ پر میں سجدے جو سر چاہتے حضور کو ڈٹھے میں ڈٹھے منظر ہی عجیب آئی میرے ذہن چاہ جو معاذ اللہ سرکار دا وصال نہ تھی گیا ہوئے لیکن پر میں جو ڈٹھے نا سجدے جو سر چاہتے حضور دی کنڈ دیتے حسن و حسین سوارن میں بل سے سجدے رکھی دے توجہ ہے جنہوں سرکار نماز ادا فرما کی دیے میں پوچھتا جناب توجہ کرو آج دنیا دیے نبی دا خیال آوے نماز ترٹ میں دیے میں کہ کملا خیال اپنی جاہے محمد دی نماز دے وچ حسن و حسین حضور دی کنڈ تے چڑھ گئے سرکار دی نماز گئی نہیں حضور سجدہ ہی لمبا کر دیتے والی قائم تھی گئی یہ نماز توجہ ہے جناب وقت تھیندا پہ ایک حدیث پاک خطبے پڑھی ہے امت ایمان نال دریائے نہ حسین دا ذکر مک سکدے نہ حسین دے نام مصطفیٰ دا ذکر مک سکدے حضور بھی آلہ حسین بھی آلہ حسن بھی آلہ فاطمہ بھی آلہ علی بھی آلہ ذکر نہیں مک سکتا جناب توجہ کرو میں مختصر کوشش کرے نہ چلو دوئے حدیث پاک عرض کر دے اللہ اکبر انہاں دا مقام کیا ہے حضور دے اہل بیت دا اللہ اکبر حضور صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا کہ حضور کو رب اختیار دیتا ہے حدیث سنو ایمان تازہ تھی گئی سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا حرمت الجنت علی من ظلم اہل بیتی حضور فرمایا لوگو جنہ لوگا میرے اہل بیت دیتے ظلم کیتا ہے اللہ کریم نے انہاں دیتے جنت حرام فرما دیتی ہے آج کچھ بندے اسادے علماء اہل سنت جڑے بریلوی انہاں نے چپ اختیار کیتی ہے لیکن کچھ بندے آتے ہیں جو یزید جنتی ہے جاگ دے پہ توجہ ہے بھئی یزید جنتی ہے لیکن حضور نے یہ حدیث بیان کرتے واضح کر دیتے فرمایا حرمت الجنہ اللہ جنت کو حرام کر دیتے فرمایا کہن دیتے حرام ہے فرمایا علی من ظلم اہل بیتی فرمایا جنہ میرے اہل بیت دیتے ظلم کیتے اہل بیت کون ہے امام حسن شہید امام حسین شہید حسین دا بیٹا علی اکبر شہید علی اصغر شہید قاسم شہید اونو محمد شہید فرمایا اہل بیت دیتے جنہ جنہ ظلم کیتے اللہ انہوں دیتے جنت حرام کر دیتی ہے اور اگلے لفظ بھی بڑے قابل ذکر ہیں فرمایا وآذانی فی اطرتی
فرمایا جنہاں میرے اہل بیت دے تے ظلم کیتا ہے اللہ انہاں دے تے جنت حرام کر دیتی ہے اتے فرمایا جے میری عطرت یعنی میری اولاد دے تے تکلیف دے تے میں محمد کو تکلیف ہو جائیے حضور فرمایا اللہ انہاں دے تے بھی جنت حرام فرما دیتی ہے توجہ ہے ذری کس سبحان اللہ زور نہ لاکھو حسین تیری عظمت تو صدقے حسین نال جڑا پیار کرے جنت دا حقدار ہے جڑا حسین نال بغض رکھے جہنم دا حقدار ہے حدیث دا دوسرا جملہ پیار کرنا جناب والا جڑا امام حسین نال اہل بیت نال محبت نہیں کریندا سرکار صلی اللہ علیہ وسلم نے فرمایا جڑے ویلے قیامت دے بندہ سی فرمایا مکتوب بین عینیہ آئس من رحمت اللہ فرمایا جڑا اہل بیت دے نال نفرت رکھیں دے انہاں کو تکلیف پہنچیں دے فرمایا جڑے ویلے قیامت دا دن سی فرمایا انہاں دے اکھیں دے درمیان متھے دے اوتے لکھا ہوا ہو سی آئس من رحمت اللہ فرمایا اے جڑا بندہ ہے اللہ دی رحمت کنوں نا امید ہے پتہ لگا جڑا بندہ حسین تے اہل بیت نال نفرت رکھے ظلم تکلیف ہو جاوے اکھیں دے درمیان متھے دے قیامت دے لکھا ہو سی کہ اللہ دی رحمت بندے کو نہیں مل سکتی جناب والا جڑا بندہ امام حسین نال پیار کریں دے امام حسن نال پیار کریں دے علی نال پیار کریں دے فاطمہ نال پیار کریں دے میں دا کاکا توجہ یہ حضور دی امت دا بندہ جاگ دے پہ ایک جملے اچگال صرف سنو بس وقت ٹھیک ہے میں عرض کیتا جناب مشہور حدیث ہے میں بار عرض کرے نا لیکن موقع دی مناسبت نال عرض پہ کرے نا سنو حدیث پاک کے چاہے حضور سید عالم نور مجسم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا لوگوں میری امت کے اندر ایک بندہ ہی اس نشان والا ہے فرمایا اگر اللہ کنو دعا کرے اللہ میری ادھی امت بغیر حساب و کتاب دے جنت داخل فرما دے سی میں کہ جناب والا توجہ فرماؤ توجہ ہے فرمایا کہ اگر ایک بندہ دعا کرے حضور دا امتی ادھی امت بغیر حساب و کتاب دے میں کہ جناب والا جے امتی دعا کرے ادھی امت جنت وچ ونج سکدی ہے تے جڑے حسین کو مصطفیٰ فرمایا ہے حسین منی وانا من حسین اچھی اللہ اکبر فرمایا حسین میرے وچوں تے میں حسین دے وچوں مصطفیٰ کریم فرمینے لوگوں جڑے ویلے قیامت دے سی فرمایا جب تک میں ایک بندے کو کوئی نہ بخشوے سا میں محمد جنت وچ اپنا پیر کوئی نہ رکھے سا یہ مصطفیٰ دا وفادار ہے مصطفیٰ دا دوترا حسین بھی میں وفادار ہے جیڑا حسین نال پیار کریں دے او ہوں ویلے کریں دا یا قیامت تک کریں دا حسین اپنے محبت علیہ کو جان دا بھی ہے والمحب لہم بقلبہ و بلسانہ حضور فرمایا جڑے میرے اہل بیت نال محبت کریں دے دل نال زبان نال حضور فرمانے قیامت دے میں محمد شفاعت انہاں دی کریں دا ویسا جنت وچ پہنچیں دا ویسا اللہ پاک قبول فرماوے